Thank God that the brothers on the rise now. Endless celebrations all in my house. السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ تسی دیکھ رہے ہیں یوٹیوب چینل ساجد ٹی وی HD۔ تے میں تہانوں اج وکھا رہیا دریا راوی دا نظارہ تے دریا راوی تے میں جا رہیا، کیونکہ نا میں آ رہیا سی کالج چوں تے راستے چ واہوا بندے کھلے ہن تے مینوں کہندے سی بھئی دریا راوی وچ بڑی وڈی مچھی پکڑی ہے شکاری نے جال دے وچ۔ جال وی پہلے تے جال وچوں نکل گئی، جال ترٹ گیا۔ اس توں بعد ریسکیو والے اوتھے بیٹھے سی تے انہاں دی مدد نال تے کچھ دوبارہ فیر مچھی پکڑ لئی ہے۔ میں ہن پہنچ آیا ٹول پلازے تے، قطب شاہ نال ٹول پلازہ، تے میں تہانوں چلدے وکھانا۔ تہانوں کس طرح پتہ لگدا ہے بھئی مچھیاں تے آ گئی؟ ویکھ رہے نیں بھئی، مچھیاں پکڑ رہے نیں۔ ہاں، ہاں۔ تہانوں وکھانے آں ہنے مچھی آون والی ہے۔ نال ہے بالکل۔ کشتی دوبارہ پروں جال پاؤن گئی ہے۔ جتھے مچھی پھڑکدی، اوہ کھڑکدا ہے۔ آہ ٹلی کھڑکسی جدن وی ایتھے نیڑے آئی۔ سسٹم انہاں لا تے رکھ دتے نیں پہلے ہی۔ مچھی جا آنا ہے تے ٹلی کھڑکسی۔ ساریاں کنڈیاں لا دتیاں نیں۔ دریا دے وچ پانی پہلے نالوں تھوڑا ہے، لیکن سپیڈ پانی دی بڑی زیادہ ہے۔ سپیڈ پانی دی واہوا، لیکن پہلے نالوں پانی تھوڑا ہے۔ پہلے جیہڑا زمین دا کٹاؤ بڑا تیزی نال کردا پیا، لیکن ہن کٹاؤ وی زمین دا کوئی نہیں۔ اس ٹائم پشاور والیاں دا بڑا نقصان ہو رہیا ہے۔ ڈی جی خان، اس سائیڈ تے مثلاً بڑا نقصان ہو رہیا ہے، دریا کر رہیا ہے۔ فصلاں دا، مال دا، بچیاں دا، گھراں دا بڑا زیادہ نقصان ہو رہیا ہے اس سائیڈ تے، لیکن دریا راوی وچ پانی تھوڑا ہے۔ پانی دی سپیڈ اجے سپیڈ پانی دی واہوا، لیکن اتنا زیادہ نہیں پانی۔ جس دی وجہ نال مچھی بہت تھوڑی آ رہی ہے۔ جس پانی دی سپیڈ تھوڑی آہستہ ہو جاسی نا، اس توں بعد مچھی زیادہ آسی۔ اس توں علاوہ دوستو، تہانوں میں وکھانا، ایدھر مچھی نہیں آ رہی۔ دریا دی پل جیہڑی ہے، اوہدے تھلے پانی ڈونگھا زیادہ ہے ایتھوں نالوں۔ شاید اوتھے چلی گئی ہووے، میں تہانوں وکھانا چل تے اوتھے۔ اج پہنچ آیا دریا تے، پل دے تھلے۔ میں بالکل پل دے جیہڑی اتلی چھت ہے، اوہدے نال کھلا، بالکل اوہدے نال۔ تسی ایہہ ویکھ رہے نیں۔ اس توں علاوہ میں تہانوں وکھا رہیا ہاں، پہلے ایتھے کچھ دن نہاندے رہے ہن، اوہ اس وجہ نال نہاندے رہے ہن بھئی ایہہ مچھی پھدنی ہے، لیکن مچھی انہاں دے کول نہیں قابو آئی۔ مچھی بڑی وڈی ہے، بڑی تکڑی مچھی ہے۔ ہن دوبارہ فیر شکاری پہنچے ہوئے نیں، پتہ لگ جاندا ہے۔ پرلی سائیڈ تے میں تہانوں وکھا رہیا، لیکن رینج اتنی نہیں کیمرے دی جا رہی کیونکہ سورج ہے۔ جال لا تے بندے کھلے نیں تن چار، تن چار میری بیک سائیڈ تے کھلے نیں۔ بالکل پل دے میں تھلے کھلا، بالکل پل دے درمیان ہے تھلے۔ جتھوں پل شروع ہوندی، میں اس جگہ تے کھلا۔ تسی ویکھن آیا، انہاں دے دکاناں نیں ایتھے، اوہ مچھی تل کے ویچدے نیں۔ دریا دے وچ نا پانی زیادہ آون دی وجہ نال پل سارا بند ہو گیا۔ پہلے پل اک سائیڈ ہی ڈونگھا، جتھے میں کھلا ایتھوں، پرلی سائیڈ تے پانی کوئی نہیں ہوندا سی۔ ہن سارا پانی ہوندا، اوروں وی پانی ہوندا، پراں وی ہوندا، کیونکہ اودوں وی پانی تارو ہو گیا، ایتھوں وی تارو ہے۔ دوستو۔